کوشش کریں ترے جماعت ثانی نو کالے کپڑے پاویں اور انج سوگ مناویں جے میں دا محرم نو منانا. لوگ پوچھن گے یار تُس آج کالے کپڑے پائیں پھر تُسی انہوں نے دسنا کہ آج حسنین کریمین دی ماں اس دنیا تو چلی گئی. تاہی عرش ویکھو لہو رو رہے آئے. بابا جی تُسی تے فضائل تے رو رہے سو. مسلح تے سخیمی حدیث کسا خدا آئے قبول فرماوے جے خدا تو اٹھی آوازات رحم فرماوے. اللہ اکبر. تاہی عرش ویکھو رنگ ہے اج مجلس پپو شاہ جی مولا دی قسم میں حسین دا ذاکر ہاں توڑا مہمان ہاں میں یقیناً مبارک دے کے جا رہے ہیں ماما دھیاں توڑیاں مہمان ہے لہو رو رہے آئے ساکے بھائی مسلح تے زخیمی حدیث کسا ہے سنی رونا لی چاچا شکل بڑا بوے شیعہ دے واجبے نا بھی رونا وے تے ہائے کرے بی بی دا آخری ویلا بی بی فرمائے یا علی میری چند وسیعت ہے میری ایک وسیعت یاد رکھے آکے سیدہ کیڑی وسیعت کیسی وسیعت بی بی رو رو کے فرمینے علی کی میرے تے احسان کرلا نہ میرے جنازے دائلا یا حسین نکات کوئی میری میت